ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، ان دی توفیق خاص نال اج اس مقام تے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ تعالی میرا اور تہاڈا ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جو کچھ سنیے سنائیے الہ العالمین او دے تے سانو عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ میرے تو قبل جناب محترم عبدالرؤف یزدانی صاحب اور دوسرے علماء کرام اپنے اپنے انداز اندر خطاب فرما چکے نے، اور میرے تو بعد انشاءاللہ شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب اپنے مخصوص انداز اندر خطاب فرمان گے۔ میں انشاءاللہ کوشش کراں گا کم تو کم وقت لگاواں اور چند ہی منٹاں دے اندر اپنی گفتگو نو سمیٹاں۔ دعائے کرو کہ اللہ تعالی جو کچھ سنیے سنائیے او دے تے عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات دی وقار اللہ رب العزت نے میرے محبوب علیہ السلام نو اتنا مقام عطا فرمایا، اتنی عظمت عطا فرمائی، میں تے انج کہاں گا کہ کائنات اندر کسے بندے نو جدو کسے بندے نال پیار ہوندا ہے لگن بننی ہے، پر ساڈے پاکستان دا دودھ بھی کچی لسی ورگا ہوندا ہے، او دے نال بھی پتہ نہیں تہاڈا کچھ بننا کہ نہیں۔ بہرحال کوشش کرو اللہ تعالیٰ تن جزائے خیر عطا فرمائے۔ امیر صاحب میرے بڑا جی تسی یہ تے دودھ ویچن آئے جی؟ اچھا جی ماشاءاللہ۔ حضرات محترم میں جو بیان کر رہی ہیں توجہ میرے وال کرو ذرا۔ کائنات اندر کسے بندے نو بندے نال محبت تیناں چیزاں دی وجہ کر کے ہوندی ہے۔ سب تو پہلی چیز بندہ کسے بندے نال محبت کر دے، انسان نو کسے نال عقیدت ہوندی ہے، پیار ہوندا ہے اوندا حسن ویکھ کے، اوندا حسن ویکھ کے۔ ہاں بھئی کیوں دے نال محبت کرنے؟ یار وہ سونا بڑا ہے، حسن ویکھ کے کسے بندے نو بندے نال پیار ہو جاندا ہے، محبت ہو جاندی ہے، پہلی چیز۔ دوسرے نمبر تے بندے نو بندے نال محبت ہوندی ہے اوندیاں اچھیاں اداواں ویکھ کے، جنوں دوسرے معنی دے اندر سیرت کہہ لو، اوندیاں اچھیاں اداواں ویکھ کے یار ایندا بولنا اچھا ہے، ایندی گفتگو اچھی ہے، ایک گل بات بڑے سلجھی انداز نال کر دے، ملن سار آدمی ہے، اینو ملن دا بڑا وال ہے، تاں کر کے میں دے نال محبت کرنا۔ دو چیزاں۔ تیسرے نمبر تے بندہ بندے نال پیار کر دے کسے دا اچا مقام ویکھ کے، ایندا مقام یار بڑا اعلی ہے، وقت دا MP صدر بڑا کچھ، چلو اوکھے سوکھے ویلے میرے کام آئے گا، میں تائیں دے نال محبت کرنا۔ اینا تیناں چیزاں دی وجہ تو کوئی بندہ بندے نال پیار کر دے، لیکن کائنات دے رب نے میرے محبوب علیہ السلام نو کیسا بنایا؟ پوری کائنات اندر تانوں ایک بندہ بھی ایہو جہا نہیں ملے گا جے دے اندر اے تین چیزاں کٹھیاں پائیاں جاندیاں ہون، صورت بھی سونی ہوئے، اداواں بھی چنگیاں ہون، مقام بھی اچا، ایک بھی نہیں ملے گا۔ جے تانوں مل بھی جاوے ملے گا نہیں، اگر مل جائے او دے اندر اے تین چیزاں کمال درجے دیاں موجود نہیں ہون گیاں۔ جو صفت او دے اندر دیکھو گے اس صفت دی تانوں مثال دینی پے گی، یار ان دے بولندہ انداز فلاں بندے دی طرح ہے، ان دا مقام اگر وہ MP ہے تے MP ہور بھی بڑے نے، اگر وہ صدر ہے تے صدر ہور بھی بڑے نے، اگر پیر ہے تے پیڑاں ہور بھی بڑیاں نے۔
یہ سارا کچھ چلتا رہندے، لیکن پوری کائنات اندر کائنات دے رب نے ایک کوئی ایسی شخصیت بنائی ہے جن دی صورت بھی با کمال ہے، جن دیاں اداواں بھی اکمل نے، جن دا مقام بھی پوری کائنات نالو زیادہ، اور ان دے مقام نو، ان دی عظمت نو، ان دی شان نو، ان دے حسن نو، ان دی صورت نو، ان دی سیرت نو قیامت دیاں کنداں تک کوئی بھی نہیں پہنچ سکدا۔ انہاں دا نام نامی اسم گرامی سیدنا جناب محمد الرسول اللہ، محبت نال درود پڑھو ذرا، جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ہستی پاک میرے محبوب نو اللہ نے ہر لحاظ نال کامل و اکمل بنایا۔ میرے حاجی صاحب بھائی جان فرما رہے سن، ساڈے محترم بھائی پیچھے بیٹھے نے، اج ہی انہاں دا بڑا شدید ایکسیڈنٹ ہویا، لیکن انہاں دی محبت ہے کہ او درس سننے واسطے، پورا پروگرام سننے واسطے ہسپتالوں چل کے ماشاءاللہ آ کے بیٹھے نے۔ انہاں دے نال ایک اور ساتھی سن، انہاں دا بھی ایکسیڈنٹ ہویا، انہاں دی لت ٹوٹ گئی، دعا کرو اللہ تعالیٰ انہوں نے شفا عطا فرمائے، اللہ تعالیٰ انہوں نے بھی شفا عطا فرمائے، اور جنہیں مسلمان بیمار نے اللہ سارا نے شفا عطا فرمائے۔ میں نو کہہ رہے سن کہ تسی نا نعتاں بڑیاں سنانیاں نے، اگر نعتاں بڑیاں سنانیاں نے، میں نعتاں سناواں گا، نعتاں کوئی میری بنی ہوئی، کوئی کسے خطیب نے لکھی ہوئی، کوئی کسے شاعر نے لکھی ہوئی، کیوں نہ میں محبوب دی صفت دا آغاز اونا گلاں تو کراں، اونا نعتاں تو کراں جڑیاں نعتاں کائنات دے رب نے لکھیاں نے۔ اللہ اکبر اللہ، میں اونا نعتاں تو آغاز کرنا، میں اونا صفتاں تو آغاز کرنا جیڑیاں صفتاں نہ میں لکھیاں، نہ تو لکھیاں، نہ کسے شاعر نے، نہ کسے ادیب نے، نہ طبیب نے، نہ فقیہ نے، نہ محدث نے، نہ مجتہد نے، اے او صفتاں نے جڑیاں کائنات دے رب نے آسمانات میرے پیغمبر دے سینے تے نازل فرمائیاں نے۔ کسے نے میرے پیغمبر دی نعت سننی ہوئے، پڑھنی ہوئے، یاد کرنی ہوئے، بیان کرنی ہوئے، میرا مشورہ ہے وہ اللہ دا قرآن پڑھیا کرے، پورا قرآن میرے پیغمبر دیاں صفتاں بیان کردہ پہ آوے۔ اللہ اکبر، آئیے ذرا توجہ کرنا، غور کر دے جانا، کی مقام میرے پیغمبر دا، کی عظمت میرے محبوب دی۔ اللہ اکبر اللہ، میں صدقے تے قربان جاواں، اللہ دا قرآن کی بیان کر دے۔ اللہ اکبر اللہ، الہ العالمین نے فرمایا، کائنات دے رب نے میرے محبوب دی عظمت دا تذکرہ فرمایا، اج اللہ دے قرآن دیاں تاں دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ، میرے پیغمبر دی عظمت تے میری آقا دی شان نوٹ کر دراؤ۔ اللہ دا قرآن کی کہہ رہی ہیں، فرمایا علم نشرح لک صدرک ووضعنا کا وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اللہ اکبر اللہ، میں صدقے تے قربان جاواں، اللہ دا قرآن میرے پیغمبر علیہ السلام دی عظمت دے تذکرے پیا کر دے۔ اگر میں اپنے پیغمبر دے سینے پاک نو ویکھنا وا، اللہ دا قرآن بول کر کے میرے پیغمبر دے سینے دی صفت بیان کر دے۔ خو اکبر میں صدقے تے قربان جاواں، کتی اللہ دا قرآن انج کہہ رہی ہے، فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین۔
اکبر اللہ میں صدقے تے قربان جاواں کون کہندے کہ وہابی پیغمبر دیاں نعتاں بیان نہیں کردے کون کہندا وہابی پیغمبر دی عظمت بیان نہیں کردے جڑا کہندے او جھوٹ بولدا غلط کہندا اے آدرا سن تے صحیح ذرا محبت و پیار نال اسیں اپنے پیغمبر دیاں نعتاں پڑھنے آؤ او تو نعتاں پڑھے تے شاعراں دیاں لکھیاں کھوئیاں تو ربائیاں پڑھے تے شاعراں دیاں لکھیاں کھوئیاں میں اپنے پیغمبر دی نعت پڑھدا پیاں او نعت جڑی کائنات دے رب نے لکھی ہوئی ہے اللہ اکبر میں صدقے تے قربان جاواں کتی اللہ دا قرآن انج کہہ رہے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا له لنريه من آياتنا إنه هو السميع البصير اللہ اکبر اللہ میں صدقے تے قربان جاواں جگہ جگہ تے اللہ دا قرآن میرے محبوب دی عظمت نو بیان کر دے کتے انج کر کے اللہ دا قرآن کہہ رہے فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم اللہ اکبر اللہ میں صدقے تے قربان جاواں اج توجہ تو کردا جائیں تے بس اج میں قرآن ہی سنانا ہے سن لو گے او سن لو گے اچھا سبحان اللہ علی قدر کس کے کو سبحان اللہ ایک باری پھر کو سبحان اللہ اصل چ نا فیصلہ آبادیاں دے منہ سبحان اللہ سونی بڑی لگ دی ہے ایک باری پھر کہہ دو سبحان اللہ اجے تسی غصہ تا نہیں کیتا میری گل دا ایک باری پھر کہہ دے سبحان اللہ اللہ اکبر اللہ میں صدقے تے قربان جاواں حضرات محترم توجہ کر دے جانا دراؤ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی عظمت تے غور کرنا دراؤ اگر میں اپنے پیغمبر دی دستار نو ویکھاں تا قرآن میرے محبوب دی گل کر دے اگر میں اپنے پیغمبر دی اکھاں ول ویکھنا وا تا اللہ دا قرآن گل کر دے اگر میں اپنے پیغمبر دے خطاں ول ویکھنا وا تا اللہ دا قرآن گل کر دے اگر میں اپنے پیغمبر دے مقام ول ویکھنا وا تا اللہ دا قرآن گل کر دے اگر میں اپنے پیغمبر دے نام ول ویکھنا وا تا اللہ دا قرآن گل کر دے اللہ اکبر میرے محبوب دی عظمت ایک ایک عزت تے قرآن دی ہے دا نزول ہے اللہ اکبر توجہ کر دے جانا دراؤ اگر میں اپنے پیغمبر دے ہتھاں ول ویکھنا وا اللہ دا قرآن کہندا وما رمیت اذ رمیت ولکن اللہ رما اگر میں اپنے پیغمبر دیاں اکھاں ول ویکھنا وا اللہ دا قرآن کہندا ما ازاغ البصر وما طغى علکم الذکر وله الانثى تلک اذا قسمۃ ضیزی اللہ اکبر اگر میں اپنے پیغمبر دی زبان ول ویکھنا وا اللہ دا قرآن کہندا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى
اکبر اللہ میں صدقے تے قربان جاواں اللہ دا قرآن میرے پیغمبر دی عظمت تو بیان کر دے میرا عقیدہ کیے میرا عقیدہ اے وے کہ میرے محبوب دی شان اوے جڑی اللہ دے قرآن نے بیان کیتی ہے اور پیغمبر دی شان نو بیان کر دیا اللہ تک نہیں پہنچانا چاہیے جڑا مقام محبوب دائے او صفت اللہ دی نہیں جو اللہ دی صفت تو میرے پیغمبر دی نہیں اللہ اکبر کائنات دے رب دی صفات الگ نے میرے محبوب دی صفات الگ نے اللہ اکبر اللہ اہل حدیث کی کہندے محبوب دی نعت بھی پڑھیا کر اہل حدیث کی کہندے پیغمبر دی شان بھی بیان کریا کر پر غلوب نہ کریا کر او کوئی کو جا کھیا کر جو اللہ دے قرآن نے اجازت دیتی ہے اللہ اکبر اور جیڑی ذات اللہ دی ذات ہے اس ذات اندر میرے محبوب نو شریک نہ کریا کر کیونکہ او مالک ہے پوری کائنات دا بادشاہ ہے ان دی صفت کیے فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ اکبر ترجمہ کیے قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا تکبیر مسلک حق الحدیث قرآن و سنت حاجت روا مشکل کشا اللہ اکبر اللہ قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا مل کے نال پڑھ لو قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا آسے پاسے وے کے جڑا توحید پرست نہیں انہوں بھی بال سکھانا قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا اللہ اکبر اللہ ماشاءاللہ مولانا یوسف مسروری صاحب تکبیر آج تا ماشاءاللہ نعریاں دا بھی پچھاڑ آیا ہے کیا بات ناری بنیامین آمد ہے اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا دراؤ جو اللہ دی ذات ہے اللہ اور میرے محبوب دی ذات اندر امتیاز موجود ہے فرق موجود ہے اللہ اکبر اللہ دی ذات کیے فرمایا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین ذرا بابیاں نیا کھٹکا کے اللہ اکبر میں ایک اندی ذات اے اللہ دی ذات ہے جو میرے محبوب دی صفت ہے انہوں اللہ دی ذات اندر اللہ دیاں صفتان میرے محبوب اندر لے آنا نانا جو مقام میرے پیغمبر دائے اس مقام تے رکھیا جائے اللہ اکبر کائنات دا رب کونے جڑا پوری دنیا دا بادشاہ سزا اور جزا دے دن دا مالک ہے حشر دا میدان
میدان لگے گا فیصلہ کرے گا تے کائنات دا رب کرے گا اور اتھے بھی کائنات دے رب نے فرق رکھے آئے میری آقا فرما دن میں میدان معاشر جندر سجدے جندر پوانگا تاکہ پوری کائنات دے لوگاں نو پتہ لگ جائے دین والا کونے تے لین والا کونے تاکہ پوری کائنات دے دنیا دیاں لوگاں نو پتہ لگ جائے جڑا سجدے جندر پیائے او عابدے تے جندے سامنے پیائے او معبودے اللہ اکبر اے اللہ دی ذات اللہ دی ذات کیے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ اکبر ترجمہ انج کر لینے آؤ اللہ دی ذات دین والی میرا محبوب لین والا وہ خالق ہے اے مخلوق ہے اسی اپنے پیغمبر دی شان بیان کرنے آؤ اسی اپنے پیغمبر دی نعت پڑھنے آؤ لیکن نعتاں دے اندر غلو نہیں کر دے اللہ اکبر اے اللہ دی ذات میرے محبوب دی ذات کی ہے اللہ اکبر او بھی قرآن پاک اندر جگہ جگہ تی اللہ دا قرآن بیان کر دے فرمایا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ اکبر اللہ میں صدقے اللہ اکبر اللہ میں سمٹھ رکھو تھوڑی جی اللہ اکبر اللہ میں صدقے تے قربان جاواؤ حضرات محترم توجہ کر دے جانا دراجے میں رکیاں نو پڑھ لگ پیا تے پھر پسوری صاحب دا ٹائم نہ آوے اللہ اکبر اس واسطے توجہ کرو میں گل مختصر کرنا چاہنا واؤ حضرات محترم کی مقام میرے محبوب علیہ السلام داؤ میرے پیغمبر دی عزت کرنا میرے پیغمبر دی نعت نو پڑھنا میرے محبوب دی تعریف بیان کرنا اللہ دا قرآن دس دائے اللہ اکبر قرآن کہہ رہی ہے کہتی اللہ رب العزت نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ اکبر اللہ کتے فرمایا والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى اللہ اکبر میں صدقے تے قربان جاواؤ اللہ دا قرآن میرے پیغمبر دیاں نعتاں میرے محبوب دیاں صفتاں بیان پیا کر دے کتے فرمایا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام اللہ اکبر کہنا پوے گا کہ ذکر جب چھڑ گیا حسن محبوب کا ہاں ذکر جب چھڑ گیا حسن محبوب کا والضحیٰ کہہ دیا والقمر پڑھ لیا
अहले हदीस मौलाना बिनियामीन नवाज साहब अल्लाह अकबर तकबीर अल्लाह अकबर। अल्लाह जिक्र जब छिड़ गया अज कसर न रह जावे। अज तो बाद कोई ए ना कवे कि वहाबी पैगंबर दी नात बयान नहीं कर दे। अल्लाह अकबर असी ते कहने आओ सदके ते कुर्बान जावाओ। अल्लाह दा कुरान मेरे महबूब दी असमत बयान करे, मैं क्यों ना अपने पैगंबर दियां नातां बयान कराओ। अल्लाह अकबर मैं सदके ते कुर्बान जावाओ। किती अल्लाह दा कुरान इंज करके मोहब्बत नल कह रही है, फरमाया या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़निही व सिराजम मुनीरा। अल्लाह तकबीर मुस्तफा अल्लाह अकबर। अल्लाह मैं सदके ते कुर्बान जावाओ। इतना मुकाम कायनात दे रब ने मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम नु अता फरमाया। मैं ते से वास्ते मोहब्बत नल कहना वाओ। मेरे पैगंबर आए रहमतां ले करके, मेरे महबूब आए बरकतां ले करके, मेरे पैगंबर आए अजमतां शाना ले करके। अल्लाह अकबर फिर क्यों ना मोहब्बत नल कहिए कि सारे जग विच होई रुशनाई ते मक्के विच चन्न चढ़िया। ओ सारे जग विच होई रुशनाई ते मक्के विच चन्न चढ़िया। मक्के विच हुल्ले खुशबूआं दे हुल गए, मक्के विच हुल्ले खुशबूआं दे हुल गए। रब दियां रहमतां दे दरवाजे खुल गए, रब दियां रहमतां दे दरवाजे खुल गए। है जे रहमत रिम जिम लाई ते मक्के विच चन्न चढ़िया। इन्ना मुकाम का ए तकरीर मैं पे करना, तुसी उधर पे वेखदे जे जोर मेरा लगी जांदा। अल्लाह दे बंदेओ इस वास्ते वेखो मेरे अली अल्लाह अकबर तवज्जो करना दरा खदरात मोहतरम। इन्ना मुकाम कायनात दे रब ने मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम नु अता फरमाया, इतनी अजमत अता फरमाई। अल्लाह अकबर अल्लाह। और याद रखो जेड़ा बंदा दुनिया ते आए उन्हें दुनिया तो जाना ही पैना वे। दुनिया ते कोई हमेशा रहने वास्ते नहीं आया। और अल्लाह दे कुरान ने की फरमाया, इन्नका मय्यतुन व इन्नहुम मय्यतून। सोनिया एक वक्त आएगा तेनू भी दुनिया छड़ के जाना पवेगा। अल्लाह अकबर अल्लाह। आइए तवज्जो करना, मैं चंद मिनटां दे अंदर अपनी गुफ्तगू नु समेटा। इलाहुल आलमीन ने अल्लाह दा कुरान बयान कर दे, फरमाया सोनिया अजमतां तेरियां बड़ियां ने, शाना तेरियां बड़ियां ने, पर याद रखो कुल्लु नफ्सिन ज़ाइक़ातुल मौत। दुनिया ते हर बंदे नू छड़ के जाना ही पैंदा है ना। इस दुनिया ते कोई हमेशा रहने वास्ते नहीं आया। एक ही ते फर्क है अल्लाह दी जात अंदर और मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दी जात अंदर। कायनात दा रब हय्युल कय्यूम और जिंदा है। आसमाना दे रब ते मौत वाली गल कोई नहीं, लेकिन मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम 12 रबीउल अव्वल वाले दिन दुनिया छड़ करके चले गए ने। आइए खदरात मोहतरम तवज्जो कीजिए, ये दिन केड़ा है, ये रात केड़ी है जिस रात मेरे पैगंबर दे सहाबियां ते कयामत बर्पा हो गई है। सैयदा आयशा सिद्दीका सब को रज़ियल्लाहु तआला अन्हा बयान कर दिया ने। इंद करके मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम मेरी गोद अंदर लेटे ने और रात गुजरी
گزری فرمایا اس رات نو ساڈے گھر اندر چلا چراغ جلان واسطے تیل بھی موجود کوئی نہیں فرمایا چراغ جلان واسطے میں تیل بھی لیے تے نال دے پڑوسی کولو لیاوے اللہ اکبر فیصلہ آبادیا گھر کس پیغمبر دے اس پیغمبر دا گھر جڑا انگلی دے اشارہ کرے تے چند ٹکڑے ہو جاندا ہے اس پیغمبر دا گھر جڑا اللہ تعالی دی ذات نو کہے تیرا بہت پہاڑ نو سونا بنا دے وے لیکن میرے پیغمبر نے اپنی زندگی دے اندر دولتاں کٹھیاں نہیں کیتیاں میرے آقا نے زندگی دے اندر جگیرداریاں کٹھیاں نہیں کیتیاں میرے پیغمبر دا ورثہ میرے پیغمبر دی کمائی دولتاں نہیں میرے پیغمبر دی کمائی جائیداداں نہیں فیصلہ آبادیہ تو پوچھیں گا پھر پیغمبر دی دولت کیڑی ہے میں کہاں گا میرے پیغمبر دی دولت ابو بکر صدیق ہے میرے پیغمبر دی دولت کالے رنگ دے ایک بلال حبشی ہے میرے پیغمبر دی دولت اکھاں تو نبی ابن مکتوم ہے جڑے میرے پیغمبر نے اپنے سینے تے پتھر کھا کھا کر کے اپنے یاراں نو تیار کیتا حضرت عائشہ کہندی ہیں کر کے میری آقا میری گودم دے لیٹے نے بینا حاقنتی وداقنتی ہنج میرے پیغمبر گودم دے لیٹے ہوئے نے بار دروازے تے میرا بھائی عبد الرحمن آیا اللہ اکبر مسواک منہ اندر توجہ کرنا دراؤ اللہ اکبر تیرا بابا دنیا چھڑ کے جاندا ہوئے اور جاندا جاندا جڑا کام تینوں کہہ کے چلا جائے تو مر جائیں گا پر اپنے بابے دی گل نو پورا کر کے وکھائیں گا تو کہے گا یار جاندی بری میرے بابے دے منہ اندروں ایک گل نکلی ہے میں ضرور پوری کراں گا اس پیغمبر دیاں گلاں تے بھی غور کر جس پیغمبر نے جاندیاں جاندیاں تینوں کہو جیاں گلاں کئیاں نے اللہ دی قسم کوئی اکلوتے پتر دا جناب باپ بھی اپنے بیٹے دی خاطر اتنا نہیں تڑپدا جنہ میرا پیغمبر تیری خاطر پتھراں تے تڑپدا رہیا وے ہائے کوئی ماں بھی ادھی ادھی رات نو اٹھ کر کے اپنے پتر واسطے میں نہیں تڑپ دی جویں میرا پیغمبر تیری خاطر مکے دیاں چوکاں جناب مارا کھاندا رہیا وے مکے دیاں بازاراں دے اندر جویں میرے پیغمبر نو پتھر مارے گئے نے اج اس پیغمبر دی عظمت دی واری آوے تے تو سبحان اللہ کہہ دے نے اج اس پیغمبر دی زلف دا تذکرہ کراں تے تو سبحان اللہ کہنے لیکن یار آ اس پیغمبر دیاں آخری گلاں نوٹ کر دراؤ میرے پیغمبر نے جاندیاں جاندیاں کی کیتا انج کر کے میری آقا فرما دے عائشہ میں مسواک کرنا چاہنا ہوں میں بات بالکل مختصر کردہ پیا ہوں حضرت عائشہ نے عبد الرحمن کو مسواک لئیے اور مسواک لے کر کے میرے پیغمبر نو پکڑائی میرے آقا نے مسواک اپنے منہ اندر ڈالی لیکن میرے پیغمبر کو مسواک چبائی نہ گئی انج میرے آقا نے حضرت عائشہ نے مسواک پکڑائی فرما دیا نے میں آپ اپنے دنداں دے نال اس مسواک نو چبایا چبا کر کے میں اپنے پیغمبر دے منہ اندر ڈال چھڈیا فرمایا کائنات والیو مینوں رشک اس بات تے کائنات دے رب نے جاندیاں جاندیاں میرا تے میرے محبوب دا لواب بھی کو جگہ تے جمع کر چھڈیا وے اللہ اکبر میں صدقے تے قربان جاواں اج دا کوئی اٹھ کر کے مائی عائشہ دی ایمان اندر شک کرے اج تا کوئی اٹھ کر کے میری مائی دے تو پٹے نو داغدار کرم دیاں کوششاں کرے اللہ دی قسم اٹھا کر کے کہنا مائی عائشہ دے مقام چ کمی نہیں آ سکدی جڑا مقام کائنات دے رب نے اس عورت نو دیتا ہے انج کر کے میری آقا لیٹے نے اللہ اکبر ادھر جناب بالکل وقت قریب امدا جاری آئے اللہ اکبر سیدہ فاطمہ الزہرا سب کہنا رضی اللہ تعالی عنہا میرے محبوب علیہ السلام دا پتہ لین واسطے آئیے اللہ اکبر تے تیاں کڑوں ماپیاں دے غم کدوں ویکھے جا
جاندے نے تے تیاں فدا ہو جاندیاں نے اپنے ماپیاں تو انج میرے پیغمبر نو ویکھیا اللہ اکبر ویکھدیاں کہندیاں نے ہائے اج تے میرے بابے نو بڑیاں تکلیفاں ہوندیاں پیاں نے آقا فرماندے نے بیٹا غم نہ کر اج تو بعد تیرے بابے دیاں ساری تکلیفاں مک جان گیاں اگے تو سنیا کر دی سے کہ مکے دے کافراں تیرے بابے دے گلے اندر پٹکا پا کے پھا دیتا اے میری پیاری فاطمہ اج تو بعد تیرے بابے نو انج کوئی پریشان نہیں کریا کرے گا اللہ اکبر نے صدقے تے قربان جاواں اللہ اکبر آسماناں تو جبریل آیا عرضاں کیتیاں سونیاں اللہ اکبر ملک الموت دی میرے نال آ گیا ہے تے باہر کھڑا ہے اجازت دیو گے تے اندر آ جائے گا میری آقا پڑھدے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی ایک لکڑی دا پیالہ پانی دا پریا کھویا میرے پیغمبروں دے اندر ہاتھ جناب تر کر کے اپنے چہرے تے بار بار ملدے پے نے اور میری آقا نے جب اپنا ہاتھ بلند کیتا امتیو میرے پیغمبر دیو غور کرو ادھی رات دا وقت ہو گیا ہے ادھی رات تو رات تے جاندی پئیے اللہ اکبر آؤ میرے پیغمبر دیاں آخری گلاں جے دل تے لکھ کر کے لے جاؤ اس پوری مجلس دے اندر جڑا کو بندہ میری گل سندا پیا اے میریاں ماواں بہناں میری گل سن دیاں پیاں نے اج میں اللہ دا واسطہ دے کر کے تے ہاتھ بن کے تیرے اگے سوال کراں گا اللہ اکبر اللہ جڑا بابا دنیا تو چھڑ کر کے جاویوں دی گل دی قدر کرنے تے جس محبوب نے تیری خاطر مارا کھادیاں نے ان دی گل دی قدر کیوں نہیں کردا میری آقا نے کی فرمایا اج میرے پیغمبر دا ہاتھ بلند ہویا آقا فرماندے نے الصلاۃ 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 کی معنی او میرے امتیوں نماز دی پابندی کریا جے نماز پڑھ دے ریا جے اج ایک پاسے پیغمبر نال پیار دا دعویٰ کرنے دوسرے پاسے نماز دے وقت تو کیبل چلا کر کے بیٹھا رہنے ہائے پوچھنا چاہنا وا ہاتھ اندر چنڈا پکڑ کر کے نعرے لگان والے کو سوال کرنا چاہنا وا چوکاں دے اندر کھلو کر کے لڈیاں پان والے کو پوچھنا چاہنا وا اللہ اکبر اللہ ساری ساری رات سین میں تے بیٹھ کر کے اپنی جوانی داغدار کرنے والے کو پوچھنا چاہنا سوال کرنا چاہنا وا او پیغمبر دی آخری گل نو کیوں نہیں مندا میری آقا نے کی فرمایا آقا فرماندے نے الصلاۃ وما ملکت ایمانکم وہ نماز پڑھیا جے تے اپنے غلاماں دا خیال کریا جے توجہ کرنا آخری باتاں حضرت عائشہ کہندیاں نے جی میرے پیغمبر دا ہاتھ زمین وال چلدا آیا اور اچانک میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا جسم انج کر کے بالکل جناب ہلکا دیا کھو گیا اللہ اکبر حضرت عائشہ کہندیاں نے مینوں پتہ لگ گیا کہ اج عائشہ دے گھر دیاں رونقاں ٹر گئیاں نے اج مدینے دی اندروں جناب روشنیاں مک گئیاں نے حضرت عائشہ کہندیاں نے مینوں پتہ لگ گیا اج میرے سر دا تاج دنیا چھڈ کر کے چلا گیا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر دے جان دی خبر انج کر کے مدینے دے اندر انج پھیل گئی جویں جنگل دے اندر اگ پھیل جاندی ہے دور دور تک لوگاں میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی وفات دا علم ہویا سیدنا حضرت ابوبکر صدیق سب کو رضی اللہ تعالی اند کر کے اپنی زمینہ دی اندر موجود نے ایک چھوٹا جیا بچہ آیا انج روندا تے اتھرو بہاندا رہی ہے فرمایا بیٹا غم کا تو کرنا کی گل ہے ابو بکر تینوں پتہ ہی کوئی نہیں تیرا محبوب تے دنیا چھڈ کر کے چلا گیا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی فرماندے نے میں کر کے نکلیا اللہ اکبر انج کر کے چلدا پیاں وا اج دا کوئی اٹھ کر کے گل کبے کہ ابو بکر دا ایمان ٹھیک نہیں انہاں نہ ہو جیاں دین ساپیاں نہ کریا کرے پوچھ جا کر کو سب بکر کولوں جڑا اپنی بیٹی دے گھر اندر اودوں گیا ہوئے گا جدوں دی بیٹی دا گھر اجڑ گیا ہوئے گا
گا۔ اللہ اکبر، بویاں تے تیاں نو بانا بڑا اوکھا ہویا کردا ہے، اج تو گل گل تے ابو بکر دے ایمان اندر فرق لے کر کے آنا ہے۔ اللہ اکبر، حضرت ابو بکر کرے داخل ہوئے، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دیاں اکھاں بیندیاں پیاں نے۔ حضرت ابو بکر صدیق نے جا کر کے میرے پیغمبر نے جو متھے تو بوسا دیتا، فرمایا سونیا تیرا دنیا تے آنا بھی پاکے، تیرا دنیا تو جانا بھی پاکے۔ اللہ اکبر، نے صدقے تے قربان جاواں، اے او 12 ربیع الاول دا دہاڑا جس دن میرے پیغمبر دے صحابیاں تے قیامت صغریٰ برپا ہو گئی۔ حضرت فاطمہ الزہرا الگاں صبح دیاں نے، حضرت علی کہندے لولا امرتنا بالصبر ونہیتنا عن الجزع، سونیا جی اج علی نو تو جناب صبر کرن دا حکم نہ دیتا ہوندا، اج علی اکھیاں چوں اتنا پانی بہا دیندا کہ آنسو بہان والیاں مثالاں کیویں ہو جاندیاں۔ حضرت فاطمہ الزہرا دیاں اکھاں دے آنسو وگدے پے نے تے پتہ اونوں ہی ہوندے جندے سینے تے سٹاں لگیاں کھوول۔ اللہ اکبر، نے صدقے تے قربان جاواں، اے 12 ربیع الاول دا دہاڑا جدوں میرے پیغمبر دے یاراں تے ہو جی قیامت برپا ہو گئی ہے۔ آمنہ دا در یتیم دنیا چھڈ کر کے چلا گیا ہے، لیکن یاد رکھو اللہ دا فیصلہ نہیں ٹل سکدا۔ کل نفس ذائقۃ الموت،